کریم رب دے کریم جانی نو سب تو پیارا علی علی ترے آواز مل کے ہونی چاہیے دی کریم رب دے کریم جانی نو سب تو پیارا نا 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 یہ پڑھو گے تو شعر پڑھے گا نہیں تو چھٹی سب تو پیارا علی کریم رب دے کریم جانی نو سب تو پیارا علی علی اے بختاں والے اے بختاں والے او بختاں والے نے لوگ لوگو جنہ دا نعرہ علی علی او بختاں والے نے لوگ لوگو ہاتھ کھڑ کر کے او بختاں والے نے لوگ لوگو جنہ دا نعرہ علی اے بختاں والے نے لوگ لوگو جنہ دا نعرہ علی زمانے بھر تو امیر ہاں میں علی دے گھر دا فقیر ہاں میں علی دے گھر دا علی دے گھر دا فقیر ہاں میں حیدریاں میرا حوالہ علی علی اے بختاں والے نے لوگ لوگو جنہ دا نعرہ یا تو اس سائر تو آواز نہیں آ رہی انصاف کرو او بختاں والے نے لوگ لوگو جنہ دا نعرہ میرے آقا پاک دی حدیث پاک ترجمہ پیش کرنا چاہنا سرکار نے فرمایا جے کرنا چاہتا ہے تو عبادت جے کرنا چاہتا ہے تو عبادت علی دے چہرے دا کر تصور علی دے چہرے دا کر تصور سران دا کعبہ ہے مکے اندر سران دا کعبہ ہے مکے اندر دلان دا کعبہ علی علی اے بختاں والے نے لوگ لوگو جنہ دا نعرہ علی علی نہ میں نو دشمن دی کوئی پرواہ نہ میں نو طوفان دا کوئی خطرہ نہ میں نو طوفان دا کوئی خطرہ جدوں بھی مشکل بنی ہے کوئی زبان تے آیا علی علی جدوں بھی مشکل بنی ہے کوئی آیا علی علی جدوں بھی مشکل بنی ہے کوئی زبان تے آیا علی علی اے بختاں والے نے لوگ لوگو جنہ دا نعرہ علی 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 بختاں والے نے لوگ لوگو جنہ دا نعرہ علی علی میں ایس دنیا تے بھول نہیں سکدا حشر تے اندر بھی رول نہیں سکدا حشر دے اندر بھی رول نہیں سکدا حشر دے اندر بھی رول نہیں سکدا میں کیوں نہ حیدر دے گیت گاواں کہ میرا رستا علی علی او بختاں والے میں لوگ لوگو جنہ دا نعرہ آخری شعر مقطع شاہ صاحب فرمانے کہ جو اونٹ ناصر غلام پڑھ دائے سبحان اللہ یا وقت ہوندہ تو میں اور پڑھا لیکن کیونکہ ثنا خان کافی دوست تشریف فرمانے اس تے ختم کرے گا جو اونٹ ناصر غلام پڑھ دائے او سارے جگ دا امام بن دائے او سارے جگ دا امام بن دائے او سارے جگ دا امام بن دائے مل کے او سارے جگ دا امام بن دائے کہ غوث قطبہ کلندران دا یزل تو نعرہ علی علی کہ غوث قطبہ کلندران دا یزل تو نعرہ